السلام علیکم محترم کی حال چال ہے جناب ٹھیک ٹھاک ہو صحت بھی ہے جو جا لو حمید جی ماشاءاللہ بھراواں واسطے وی ینگ کبوتر ماشاءاللہ جناب ینگ کبوتر نے وی پیس نے ایک دو پیس شاید کوئی بڑا دو پیس نظر آ رہے ہیں تھوڑے وڈیریاں جو ہے نہیں کہہ لا ایک ای وچ جے باقی بالکل ینگ کبوتر نے ماشاءاللہ بڑے تگڑے کبوتر نے تھانوں انہاں دا شوکر ونداں وچ چندا پرندیاں دا تے اے دیکھو ماشاءاللہ سارے کلر وائز اچھے باڈی دینے ماشاءاللہ اے مادی ویکھو ماشاءاللہ جی اے رامپوریاں چ کبوتر دیکھو گولڈن اے ویکھو ماشاءاللہ اے مادی جناب کلی اس مادی دی میں نہ کہ چھڈ گلا دیو اے جتنے بھی کبوتر نے سارے دی سردار ہوے گی سارے دی سردار ہوے گی شکل صورتوں وسبو نسل اے آندی اے اے تے جلے اڈے گی پھر کنفرم وہی بھائی دس سکتا ہوا ہے باقی بھی دیکھو ماشاء اللہ بکھاؤ جی ایک دونوں کا پلا بکھاؤ یہ مادی بکھاؤ بھراواں ایک پتر دی مادی ہے قسم دی اے ویکھو ماشاء اللہ مادی دا نام شوق بھی کرے ہو خالی ایویں اس آخر تعریف نہیں میں اگے بھی کہنا ہوں کہ تعریفاں تے ہر چیز دی ہو جاندی چیز کچھ ہووے تے تعریف ہوندی ہے دیکھو ماشاء اللہ خوشک پنجے نے اے نظر مارو ماشاء اللہ اے زیرا بھی پکڑو جی جڑا بھی مرضی پکڑ لو سارے کبوتر تگڑے اے بھی پٹھا چیک کرو ماشاء اللہ اے نظر مارو گے اے دیکھو ماشاء اللہ بڑے اچھے پیس نے ویر جی بڑے ہی اچھے پیس نے ماشاء اللہ تے بڑے وجودوں والے کبوتر نے ماشاء اللہ ہوں اے دیکھو ماشاء اللہ اے کبوتر اے کبوتر دا وجود ویکھو کڈا قد ہے ماشاء اللہ اے مادی دیکھو ماشاء اللہ ویر جی اے پکڑ پکڑا دے کبوتر نے سارے ٹھیک ہے اے ہن مڑا لے کے آیا چنے چنائے کبوتر نے سارے جس بھائی نو سمجھ آندے ہون ریٹ میرا فل اینڈ فائنل 500 روپے پر ہے ٹھیک ہے 500 روپے پر جس بھائی نو سمجھ آندے ہون میرے نال رابطہ کر لو ہے جہلم سرائے علم کی لوکیشن ہے 0343 50 73 582 رابطہ نمبر ہے اجازت دیو دعاواں یاد رکھیو اللہ حافظ جناب